بھلا مالک نوں کریے یاد ہمیشہ۔ تیری قدرت دے ڈٹھے نیں کم بے حسابے۔ وچ مصر دے ٹریا ساہ سوداگراں دا، انہاں پندھ سفراں دے جاگے۔ اپڑے وے جنگل کنعان دے، اگوں شکار کھیڈن آئے ودے۔ فرزند یعقوب نبی دے صاحبزادے، کاروانی آہدے اتھوں ڈیرہ کوچ کرو تے جاؤ وگ دراڈے۔ صاحبزادے ہٹ گھراں نوں آئے، دے جھمباں جھڑکاں تے دابے۔ اللہ حضرت یوسف دے ملن دا سبب بنایا۔ کاروانی آ پہنچن کھوہ دے لاگے۔ شتراں نوں خوشبو حضرت یوسف دی آئی اے۔ اتھائیں بہہ گئے تروڑ نکیلاں دے دھاگے۔ کاروانی آہدے اتھائیں ڈیرہ چا کرو، وئی سفراں دے تھک پئے ہوسن، فجری جاسن او کشادے۔ مالک بشرے نوں آہدا، منگ دعا جے کائی، گل معلوم ہووی خوابے۔ دیساں مال رزق، نالے بیٹی بشکے صدقہ جے۔ بشرے ہتھ اٹھا کے دعا چا منگی، منظور ہوئی اے سچی وچ جنابے۔ بہمل تے بشریٰ دوویں غلام مالک کاروانی دے، ویلے صبح دے پانی بھرن دے ٹرے کر ارادے۔ جداں کھوہ تے آئے، وچ چانن نظر آیا۔ بشریٰ ساتھی نال دے نوں آہدا اے، بالا بخت مالک دے جاگے۔ خبر مالک سوداگر نوں ہوئی، آہدے مالک تیریاں ساریاں سفراں دے گئے مک تقاضے۔ مالک کھوہ تے آیا، ہتھ اٹھا کے دعا چا منگی، آہدا سچے ہوئن اللہ پاک دے وعدے۔ وچ کھوہ دے ڈول وگایا، جبرائیل وچ کھوہ دے آیا، آہدا یا حضرات، اللہ پاک مینوں بھیجیا پاس تہاڈے، جلدی داخل ہو جا وچ ڈول دے۔ حضرت یوسف آہدا، میں تاں چنگا بیٹھا کھوہ دے وچ آزادے، اگے بھراواں وچ کھوہ دے سٹیا، مینوں معلوم ہویا اے لیکھ میں دے ہو گئے بھاگے۔ دس جبرائیلا، اگاں کی ہونی نال ساڈے؟ جبرائیل آہدا، تینوں بھرا وچیسن، مالک کاروانی مل خرید کریسی، جیہڑا تیرے دادے ابراہیم دی پنجویں پشت توں رلدا پیا وچ اولادے۔ پڑھ بسم اللہ وچ ڈول دے، قدم مبارک ٹکایا فرزند یعقوب نبی دے لاڈے۔ کاروانیاں زور لگایا، قوت اثر کجھ نہ کیتا، اتلیندے پئے زور زیادے۔ حضرت یوسف تد کھوہ توں باہر آیا، جدوں جبرائیل ہویا وچ امدادے۔ بشریٰ رنگ دا کالا، ہک اکھ چوں کانا، میں دلوں نہیں جوڑ بنایا کہ لوک دانے آہدے۔ تے جنہاں حضرت یوسف نوں بشرے جھولی چ کر بہایا، ترائے مراداں بشرے دی پوریاں ہوئیاں، جیویں آہدیاں یعنی منظور ہو جاندی اے خانے کعبے آ۔ ایہہ آہدیاں دی اج منظور ہوندی اے خانے کعبے۔ ہک رنگ سرخ ہویا ای، دوویں نین برابر ہو گیا نی۔ اوئے تریا سوداگر بیٹی بشکی اے کاجے، کوئی سچی توبہ کر کے آ، اوئے در دے اتے آ جاوی۔ اللہ بشک دیندا اے میاں، بھاویں گھڑیاں دے ہوویں دیاں دے بے مرادے۔ سنگا انہاں نوں خطرے کیہڑے، جنہاں پنج پڑھیاں 30 گزارے۔ اوئے رات وی او آئے پچھے دین نوں جاگے۔ حاضر کائی کی قلم دین دا، ویکھاں جنات نوں جاونا۔ اگاں اے وی ہوئی، نبی دے ورثے نوں بھج جاجے۔ آکھیا اللہ مالک نوں کریے یاد ہمیشہ، منہ سوہنا بول الائیے چا۔ جبرائیل ہتھ لاہ نوں پایا، حضرت یوسف تاں توں کھوہ توں باہر آیا۔ لوکاں نوں ایہہ بات سنائیے چا۔ مالک سوداگر آہدا، پوری ہوئی اے گل خواب دی، صورت چن مہتاب دی، ہیبت کوئی جھل نہ سکدا تاب دی۔ اینوں گفیا کر بہائیے چا۔ شیر یہودا اتے کھوہ دے آوے، یوسف یوسف کر بلائے۔ بلاوے، چانن نظر نہ آوے، ہٹ گھر نوں جاوے۔ آہدا چل کے بھائیاں نوں بات سمجھائیے چا۔ شیر یہودا ہٹ گھر گیا، عرض بھراواں دے اگوں کر گیا۔ آہدا حضرت یوسف وچ کھوہ دے مر گیا، چل کے تہانوں چشماں نال تکائیے چا۔ صاحبزادے آہدے تیری کیویں گل منیوے، پل ہک نہ جیوے، پیالہ جل دا پیوے، جنوں کھوہ دے وچ وگائیے چا۔ شیر یہودی آکھیا، تہانوں اک میں گل سناواں، ادھی روٹی آپ کھاواں، ادھی حضرت یوسف دے جا پچاواں، گھر دے جو کوئی یار پکائیے چا۔ صاحبزادے ٹر پئے سارے، قدم دھر قرارے، اپنے کھوہ دے ونج کنارے، راہ دے چل کے یہودے دی ریاڑ مٹائیے چا۔ اتے کھوہ دے ونج کے کھلے، حضرت یوسف نظر نہ آوے تھلے۔ راہ دے ڈال کیہڑی گلے، کوئی ڈھوڈاں دا سبب بنائیے چا۔ کھرا کڈھ لیونے، مالک سوداگر دی کھوری نوں آ گھتیونے۔ آہدے سوداگر توں گل پچھائیے چا۔ سوداگر نوں گئے ول کنانی، آہدے ساڈی توں چیز نقصانی، آپت کرن صلاح کروانی، اکھ لڑکا کڈھ وکھائیے چا۔ ڈاڈھا فکر پیونے، کھاونا پیونا بھل گیونے، حضرت یوسف آ پیش کیتونے۔ آہدے اسی اپنی جان بچائیے چا۔ صاحبزادے آہدے ایہا صلاح کرائیں، بردہ کر وچائیں، چا پردیس گھلائیں، اسے مالک سوداگر دے ہتھ پھدائیے چا۔ صاحبزادے مالک سوداگر نوں آہدے، بردہ مل وچیندے، تھوڑا مل کریندے، چا پردیس گھلیندے، مالک تیری اصلی مراد پجائیے چا۔ حضرت یوسف کر کے ڈھیر دلیری، آہدا کتنی صورت مل پیندی اے میری، ایہہ شیشے ڈٹھے ہوئے دی گل مزائیے چا۔ حضرت یوسف آہدا اج کوئی کنعان نوں جاندا تے میرے بڈھے یعقوب نبی نوں ونج کے آہندا، تیرا مہنگا پیا فرزند وکاندا، سرائیاں یار نبھائیے چا۔ حضرت یوسف آہدا، اج کوئی کنعان نوں جاندا، میرے بڈھڑے یعقوب نبی نوں ونج کے آہندا، تیرا مہنگا پیا ای اوہ فرزند وکاندا، سرائیاں یار نبھائیے چا۔ حضرت یوسف آہدا، پردیس تے تاں کٹیندا ہویا، مال توں بھین زینب خاتون آ، نکڑے بنیامین بھرا دی تانگھ بھلائیے چا۔ حاضر کائی کی کلمہ دین دا، اوئے نیکاں جنات نوں جاونا، میری دل کریندی ہوئی آ، جاواں توڑ مدینے او، اوئے قرب حضوری پائیے چا۔ آکھیا اللہ مالک نوں کریے یاد ہمیشہ، مینوں آسرا سرجن ہارے دا۔ صاحبزادے مالک سوداگر نوں آہدے، بردہ مل لے لا، جے تینوں اے شوق پیارے دا۔ مالک سوداگر آکھیا، ایہو جیہاں صورتاں نوں بردہ نہیں کر سدیندا، مڑ منہ نہ کھچے سخن بلارے دا۔ روبیل شہزادے تماچا حضرت یوسف نوں ماریا، چھتری روپ اے ڈٹھا حال دکھیارے دا۔ حضرت یوسف آہدا، مالک صاحب میرے، میں بردہ انہاں دا، عذر کیہڑا میں وچارے دا؟ مالک سوداگر آکھیا، سچ پچھو تاں بردہ میتھوں لیا نہ جاندا، میتھوں بار نہ چوندا اس دے مل بھارے دا۔ صاحبزادے آہدے، جو کوئی دیسیں، اوہو کجھ لے لیسائیں، بھاویں کتنا گھٹ گیا پئے سارے دا۔ مالک کھوٹے 18 درہم حاضر چا کیتے تے جبرائیل حضرت یوسف دے کنیں کیتا آواز اسارے دا۔ آہدا شیشے ڈٹھے دا بدلہ دے آئی او، جیہڑا مان کیتا یا صورت ہک چمکارے دا۔ توں تاں آکھیا میں بندا بردہ بن بازار وکاواں، کون خریدن آلا، کیہڑا قدر اس بنجارے دا۔ کھوٹے 18 درہماں دے 4.5 روپے بندے جے سارا کریے حساب ندارے دا۔ حضرت یوسف در توبہ دی آیا، کوئی کھلا ہے گن نظارے دا، مالک سدا گراں دا۔ ایہدیاں صفتاں دسو چا مینوں، تہانوں پتہ ہویا حال اس دے سارے دا۔ صاحبزادیاں دے ہک عادت چوری دی، دوآ جھوٹ مریندا، پتہ نہیں بے اعتبارے دا۔ کنڈ ولا کے وگ جیسے، ساڈا دخل نہ ہویا، خیال کریں چا پارے دا، مالک سدا گراں دا۔ مینوں تاں بئے ناواں لکھ دیو، ساڈے پاسے ایہو رواج ورتارے دا۔ ایہہ مہر خطبے دی لیندا، اوہ آہدا میں فرزند آں نبی یعقوب سہارے دا۔ صاحبزادیاں رشید سوداگر دے ہتھ پھدائی اے، کولوں کنڈ ولائی اے۔ حضرت یوسف آہدا جو اس نہ رہ گیا میں اوگن ہارے دا۔ ہتھاں نوں ہتھکڑیاں، پیراں نوں بیڑیاں، بدن دوآلے بورا، آسماناں تے ملائک رو پئے جدے شکل ڈٹھا قیدی کر کھلارے دا۔ حضرت یوسف مالک سوداگر نوں آہدا، اجازت دیویں چا مینوں جاندی، میں کنی مل بھراواں نوں، تینوں واسطہ پیا گھناں ہارے دا۔ مالک سوداگر اجازت چا دتی آ۔ حضرت یوسف مگر بھراواں دے وگیا جاندا تے پچھوں آواز کیتا ہے، نمہیں سڈ ویراگ دے مارے دا۔ صاحبزادیاں پچھوں پرتی کے ڈٹھا، اگے نالوں کیتا قدم کرارے دا۔ حضرت یوسف مگر بھراواں دے بھج وگیا، سنگل قدماں نال اڑیا، دھرتی نوں منہ دھو کے ڈٹھا، جوتا کھا الارے دا۔ اوئے دھرتی دے اتے منہ دھو کے ڈٹھا آیا، اوئے جوتا کھا الارے دا۔ اوئے ڈگدی حضرت یوسف نوں آ، شیر اوندے ویکھ لیا ای آ۔ آہدا جیگ جلیا اے آ۔ حضرت یوسف اج پردیسی ہو جاندا ای آ۔ اوئے متاں کائی گال کریندا ہووے، حوصلہ جاون کر سارے دا۔ صاحبزادیاں قدم جھکائے، حضرت یوسف کول بھراواں دے پہنچ گیا۔ آہدا شالا تہاڈا سکھی ہووے تے پے جات پلکارے دا۔ اوئے نصیباں میریاں دے وچ جدائیاں ہوئیاں۔ اج بوا یعقوب نبی دے ٹریے چھڈ دوارے دا۔ اوئے میری پاروں بھین زینب خاتون آ، اوئے نکڑے بنیامین آ، بھرا دا ڈھیر پیار کریا اے۔ اوئے بڈھڑے یعقوب نبی دے، اوئے قدم چوم لیا اے۔ ایہ نوئی اوئے سن چھٹائی تیر دگڑے دا۔ صاحبزادے زارو زار پئے روندے، جیویں دھرتی تے وسے مینہ فوارے دا۔ اوئے سمیل کے بول فقیرا، بانڈا کچی مٹی تے گارے دا، ٹومباں وان پونیاں، ہکو وے گار سنارے دا۔ عقلاں شکلاں وچ گھتی، کے ڈر کھڑائی فارق بلارے دا۔ ہکے زمین چ بی اگایا، اوئے پورا نہیں رکھیے تول کھیارے دا۔ حاضر کائی کی قلم دین دا، اوئے نیکاں جنات نوں جاونا۔ آواز وی او سن کے ٹرسے شیر علی حیدر دے نعرے دا۔ اللہ مالک نوں کر یاد ہمیشہ، مینوں آسرے ہن مولا پاک دے۔ جدوں کن فرمائے سائیاں، فرش بدھے نی زمیں افلاک دے۔ کن توں پہلے روح رسول دا پیدا کیتے ای، 14 طبقی چانن گئن بل چراغ دے۔ مڑ بت باوے آدم دا گھڑیا ای، جتھوں ملک پین ودھ پیدائش دے۔ خلقت رنگو رنگ دی ہوئی، او میں کیہڑے کیہڑے کراں سوچ قیاس دے۔ کئی ہزار صورتاں آئیاں وچ جہان دے، جیویں چانن ہوندے نے چن دی لاٹ دے۔ کر کر کے نخرے نال ادائیں، سئیاں بانے ٹریاں پہن پوشاک دے۔ ہر دم میں کراں سوچ دلیلاں، اوئے جیویں بھوراں نوں شوق پھلاں دی باس دے۔ ہزار ورھیاں جیویے، سر پر جھوک لدیونا، بھاویں کوئی پیالے پیوے آب حیات دے۔ ڈھولے پنجتن پاک دے شروع کیتے، نوبیاں توں جوڑی جاویں تقوے رکھ کے رب دی آس دے۔ ہک شہر دے ناں نیرواں، او ہا وچ عراق دے، اوتھوں دے لوک مشرک جیہڑے رہندن وچ دماغ دے۔ علی ولی خدا دا، جینوں اللہ بخشن زور کرامات دے۔ مدینے چڑھیا شیر خدا دا، لائے اصحاب نبی دے۔ اوئے بندے جو آہے نیک جماعت دے، منزلو منزلی پہنچے شام کنارے۔ لائے نے ڈیرے تمبو، بیٹھے ہن جوڑ قنات دے۔ خبر کافراں نوں لگی، بھل گیا نے ہوش حواس دے۔ موذی وگائن ڈھول نغارے، کرن شور ککارے۔ واقف نہ ہن علی اسداللہ دی ہاک دے۔ کافر آہدے، اوئے اسی خونی شیر بہادر، کریے جنگ طوفان ہمیشہ۔ جیویں پھلیاں باغاں دے اتے بدل وس جاندے نے گڑھے دی چھاٹ دے۔ ساڈی چڑھتل وانگ طوفان دے، جیویں ہنیری گھلدی اے سمرے رات دے۔ حضرت علی نعرہ کیتا، 14 طبق زمیں، نالے کمبے پہاڑ کوہ قاف دے۔ غازیاں حملے کیتے، جیویں شینہن تامے تے جھاٹ مریندی، تامے ویکھ کے ماس دے۔ اوتھے پیا گھاہ تلوار دا، ساون لاہندن مینہ برسات دے، تے دھڑاں نال سر جدا کریندے۔ اوئے دھڑاں نال سر جدا کریندے نا۔ اوئے جیویں ٹٹدی مال توں بھجدے یوں لوٹے۔ اوئے پتہ نہ لگے تر توں ہتھ دے، نال کافراں دے انج پئی ہوئی آ، جیویں جوڑ ہوندے اگ تے سکے جو کاٹھ دے۔ حضرت علی قلعہ چڑھایا، اوئے قبضے اڈ گئے بوہے دے جو تاک دے۔ کافر رانیاں والا محلاں دے اتے چڑھ کے وین کریندیاں۔ اوئے دعائی وڈے جال کے لکھاں دی گاٹھ دے۔ ہنج کھادی اے کافراں، اوئے رل گئے اندر خاک دے۔ رہندے مومن ہو کے رلے نال حضرت علی دے۔ کسے زور نہ چلنا، اوئے ذوالفقار دی جاٹ دے۔ عبدالرحمٰن جی ذوالفقار دا، اوئے اگے دھریاں نذرانے۔ آہدا یا حضرات، اوئے مینوں رکھ لینا کول جو آپ دے۔ حضرت علی آکھیا، نبی محمد مصطفیٰ مینوں اگے خبراں دتیاں نا، نوکر خدمتگار تینوں شہید کریسی۔ اوئے سچے سچے وی اوئے سکھاں نوں دی بات دے۔ عبدالرحمٰن آہدا، اوئے بے ادب نہ ہوواں، نال تلوار دے مینوں شہید چا کر۔ اوئے نالے ہوئے اتفاق دے۔ حضرت علی آکھے، وین دوسا مارنا لیکھ نہیں ہوندا۔ اوئے پاسے کرو جاندے نوں، اوئے جیہڑی او توڑ لکھے رو رنگ میثاق دے۔ عبدالرحمٰن آکھے، توبہ میری، میں مرید تہاڈا، تسی پیر جو آئے لولاک دے۔ حضرت علی آکھیا اے، انشاءاللہ تعالیٰ، اوئے نال لے جاساں، جدوں ڈاک دے، کدی مرشد رہبر کامل نہ ہوندے۔ بلھے شاہ قصوری نہیں جدا رہندے اگے، مجرے کیوں کر وکھیندا جو ناچ دے۔ مومن حاضر گاہ قدماں دی انہاں دا، اوئے کوئی جنت نوں جاونا۔ بول ایمان دے اتے تاں، اوئے کھلی اوئے منتاریو، مخلوقات دے۔ اللہ نوں کر یاد ہمیشہ، مینوں آسرے نیں مولا پاک دے۔ شاباش، شاباش۔ ساری مجلس نوں ساریاں دا نہیں پتہ ہوندا۔ ہن اگلیاں توں اچا بندہ ہو کے ڈھولک پونجھ کے آ کے۔ پونجھ کے تے کسرا۔ لیکن تیری ایہہ وستی ڈھولک تھوڑا چا کے آ۔ ہاں۔ اچھا۔ بھی تو حصہ رنگ بھریا چنگا۔ بڈھا بندہ ہو کے اتنا لمبا چا کے ڈھولک نال رنگ بھریا ہی نا گلاں نال۔ ہن ترے پوڑیے تے کرساں۔ نہیں، نہیں۔ تھوڑا جیہا ڈھلا دو۔ ڈھولا تو آکھیا کھول گئی۔ اگوں تو صحیح کوئی پسند کرے تو اوہدی اپنی گل تے نہ کوئی کرے تے وکھری گل۔ اللہ نوں کر یاد ہمیشہ، مینوں آسرے نیں پروردگار دے۔ حضرت علی آہدا، اج کوئی قاصد ہوندا وگ جاندا، اے وچ کوفے دے شہر دے، او فتح دیاں خبراں آن دیندا۔ اگے نعمان سردار دے، منیا دین یہودیاں، بدھیا دین رسول دا، چھڈیا نے منڈ کفار دے۔ عبدالرحمان آہدا وگ جاواں، حکم ہوون سچی آپ سرکار دے۔ لائے اجازت عربی چڑھیا اتے گھوڑے دے، آیا وچ کوفے دے شہر دے۔ دتا ہے پھیر ڈھنڈورا جدوں کھلیان وچ بازار دے۔ اوتھوں دے ویکھن لوک تمامی، زیارتاں کردے اس غلام دیاں۔ کتھے ڈیرے پاک نبی دے یار دے۔ اس عورت دے ناں کتاماں تے بولی اے وچ رخسار دے۔ آہدی مشتاق حسن تیرے دا، عشق تیرے بن کمان کیتا، تیر فراق دے مار دے۔ کتاماں آہدی اے بلکہ نکاح تیرے نال کریساں، گلاں ترائے پوریاں کریں، سچے نال قول اقرار دے۔ 1000 دینار پہلے تینوں بھرنے پے جاسن، بدلے حق مہر دے۔ دوئے گولیاں جیہڑیاں رہسن میرے وی خدمت گار دے۔ تریا آن دیونے سر حضرت علی دا، جس میرے بھرا نوں ماریا۔ من میرے دے اتے منکھ لگے رہندے ڈھیر غم خوار دے۔ عبدالرحمان آہدا شیر خدا دا تے چارے کئی نہیں چلنے، عاجز میں خدمت گار دے۔ اوئے کتاماں آہدی اے، اوئے تیرے نال نکاح کریساں، اوئے جس میرے بھرا نوں ماریا، مان میرے دے اتے، اوئے منکھ لگے رہندے ڈھیر غم خوار دے۔ عبدالرحمان آہدا، او شیر خدا دا، او چارے کئی نہیں چلنے، عاجز میں خدمت گار دے۔ کتاماں آہدی اے، تینوں شہید کرن دا وال دسنی آں۔ اوئے جثہ موم سریر حبیب دا، اوئے جس ویلے اوئے نماز دی ہوندا وچ انتظار دا۔ دیہاڑا تریا ہویا، آیا شیر خدا دا، حکم سن سچی پاک غفار دے۔ پچھلی راتیں کیتا وضو، نیتے نفل شکرانے دے۔ پڑھدا نال اظہار دے مسجد اندر آئے نوں۔ عبدالرحمن حملہ کر شمشیر وگائی، شہید امیر نوں کیتا اوسے جو نال تلوار دے۔ گجیا شیر خدا دا، ڈولے طبق زمین دے، ملک اکٹھے ہو گئے بے شمار دے۔ عبدالرحمن نوں نپ لیا اوہنے مار کے ہاہ دے، ٹوٹے دتے کر بدکار دے۔ حضور فرمایا، اوئے کجھ نہ آکھنا، پاسے کرو جاندے، جیہڑے توڑوں لکھے روز انگ غفار دے۔ روندے حسن حسین شہزادے، حضرت علی گل آ چمدا نال پیار دے۔ تواضع کر سمجھیندا، وگ دیس نوں جاؤ، آئے لمے پیندے کٹ سفار دے۔ او ویری دشمن رب رسول دے، لائق جو آہن ہاویے دوزخ دی نار دے۔ حضرت علی آہدا، لاش میری گھد چھڑیا وے صندوق دے۔ اوسی اٹھ عمر دا اتے کر چھڑیا اے، آپے وگ جاسی نال الگار دے۔ 21ویں چن ماہ رمضان دے نوں تے حضرت علی دا، او حضرت علی دا، او روح مسافر ہویا اے، او مہجوار دے، او ساجیاں نے، او دعا پانی دا گیا ان کو ساتھ نارو دے۔ حسن شہزادے حق ادا چا کیتا، منہ شکرانے پڑھدا لکھ لکھ وار ہزار دے۔ ساتھیاں نوں آہدا، جال جاؤ پتہ کر لئیے، اے آ جاندا پیا کون وچ مہار دے۔ گیا حسن شہزادہ ہو حیران کھلوتا، جدوں کھلے ڈٹھے آن بھیت اسرار دے۔ عارف آہدا نوری برقع صحابہ تے جاندا پیا ڈٹھا، جا وڑیا وچ نجا پہاڑ دے۔ اے گلاں سچیاں نیں، او پرے اللہ دی کوئی مسئلے پڑھ ویکھے کتاب گلزار دے۔ اوئے گلاں وی اوئے سچیاں ہن۔ اوئے کوئی مسئلے پڑھ ویکھے کتاب گلزار دے۔ مومنا جیہڑی کائی کلمہ، نیکاں جنت نوں جاونا، انہاں نوں اوئے خطرے کیہڑے ڈھول مائی، جنہاں توں گویا، اوئے مسئول کئی نہ پچھنے پار دے۔ اللہ مالک نوں کریے یاد ہمیشہ، جیہڑا والی اے سرجنہار اللہ۔ باغ تیرے تے بوٹیاں تیریاں، تیرے در دے اتے سوالی کئی لکھ ہزار اللہ۔ شہزادیاں لئیاں پہن پوشاکاں، اتوں نور دے نکھرے نیوا چمکار اللہ۔ تازیاں پر سوارے، شیراں وانگ تکیندے نی مار اللہ۔ رب زمیں دیاں لئیاں چھک تلاواں، لما کر کے پد سفار اللہ۔ جدوں حضرت علی روکیا ہانے، واگوں پکڑ فرشتیاں، اوہ ساقیا وکھائی اے تھار اللہ۔ چواں پاسوں برور سنج اجاڑا، نظر آوے نگاہ نہ آوے کوئی شکار اللہ۔ شہزادے بائیں بائیں تے ہوئے حیران کھلوتے، او پچھاں رہ گیا دور مدینے دا شہر اللہ۔ امام حسن آہدا، اسی ہٹ جاوائیں، اج ڈکیندا پیو سی علی شاہ سردار اللہ۔ امام حنیف آہدا، اساں اگاں جاونا، ویکھیے رب دا بھیت اسرار اللہ۔ اوتھوں وے او ٹر اگاں، اگوں اک ڈٹھا نے سکھل جنگل تے بار اللہ۔ اتھائیں اک تختہ ڈٹھا نے، اس تے لکھی کھلی اوکھی جو کار اللہ۔ اس تختے دے اتے لکھیا ہویا، جیہڑا چھیاں رستیاں دے اتے جاسی، او خیری گھر نوں آسی، کرسی پیا موج بہار اللہ۔ جیہڑا سجے ستویں راہ دے اتے جاسی، اگوں ولی بیٹھی اے کوفیاں دی وار اللہ۔ ہکے جاسی مر ادائیں، ہکے عمر ساری روندا راہسی زارو زار اللہ۔ اتھائیں ست راہ ڈٹھے آنے، جیہڑے جاون پئے دلاں دی بھار اللہ۔ اتھے اگے مجلس کیتی آنے آ۔ جیہڑے اوہ ہن باغ نبی دے، او یار اللہ۔ امام حسن دا، ایدی اوئے میں جانا، ایدوں دے لفظاں خبر دی او شاعر اللہ۔ امام حنیفہ دا، او ایدے میں جانا، او لڑساں نال کافراں دے، چنگی اوئے قسم جنگ ونگار اللہ۔ آدم نوں رب نوں صفا، اوئے چھیڑ گیاں دے، اوئے میلی اوئے کرسی رب ستار اللہ۔ آئے توں اوئے باجھوں کوئی نہ مردا، بھاویں کوئی حیلے میاں، اوئے کرے سو سو وار اللہ۔ ہک دیہاڑے پوسی آ، اوئے جال پکھیرواں نوں آ، بلبل اوئے جاسی چھاڑ گلزار اللہ۔ او وی اوئے ٹڈیسی آ، اوئے کھٹے تے آئے مٹھے آ۔ او جیہڑی اوئے جاسن اوئے امبدار اللہ۔ اوداں وی اوئے کی کریسی آ، جاد جڑ گیا نیا۔ اوئے باغاں دی اوئے چھاڑ لا، چھیڑ گیا دیاں۔ میرے نصیباں دی او دوائی آ، کوڑی اوئے رکھدے سوچ دوار اللہ۔ حاضر قائد قلماں دین دا، سچی جنات نوں جاونا، جیہڑی او ساڈیاں نیاں بدیاں دوئی بھار لار گے آ، کریے یاد لائی نوں آ، جس واحد لا شریک سدا۔ اتھائیں دیویے میاں، چھڈ پیر حسن حسین امام نوں آ۔ مینوں اوہی قصہ یاد حنیف دا آیا۔ راتی نشتر کھا گئے تھے آ، او یا بھی آئی چھاٹ نہیں پایا۔ دمی نے پڑھی نماز خدا دی آ۔ او یا بھی میاں، او یا سچا رب بنایا۔ امام نے پڑھ کے بسم اللہ، گھوڑا وی او سجے ستویں راہ تے او لایا۔ چار چپاراں تے تاسی جنگل دے وچ بھنوایا۔ اگوں اک ڈٹھا باغ لکھینا، جویں اللہ مومناں واسطے کوئی میاں جنتی باغ بنایا۔ ڈٹھے گل پھل ہزاراں، وچ پکھیاں سوہنا راگ الایا۔ ہک اطلس دا تمبو ڈٹھا، جویں کسے مخمل دا نالے میاں تھان وچھایا۔ امام علی پڑھ کے بسم اللہ تے پردہ تمبو دا لاہیا۔ اگوں اک ڈٹھا اے تخت عجیبا، او ہیریاں موتیاں دے نال جڑایا۔ اس تخت دے اتے ہک بڈھا کافر بیٹھا تے گئی اے ہٹ جوانی۔ کالیاں دے کولوں چا بگیا اے رنگ وٹایا۔ اکھیں دے چھپر چا کے ویہدا، امام علی نوں او میاں جذبے دے نال ڈرایا۔ آہدا ہووے کون محمدی، جیہڑا دیس ساڈے دے اتے آیا۔ بھلا چاہیں تاں سجدہ کر لیسیں ٹھاکر، نہیں تاں میرے ہتھوں ماریا جاسیں بے ادایا۔ امام علی پڑھ کے بسم اللہ، اس بت خانے نوں پرزے پرزے کر کے بھن ونجایا۔ چھک تلوار سر بڈھے پاپی دے ماری، اس جادو نے اپنا آپ لکایا۔ ڈٹھا تاں کنڈ دے مگروں بھنا جاندا، اس زور دا قدم اٹھایا۔ امام علی گھوڑا تروڑ کے مل پیا، آہدا اے میرے ہتھوں تینوں کیویں رب بچایا۔ او وی اوہی بڈھے کافر آہدا، اوہی رکھ لیندا نبی پاک دے۔ اج اوہی مینوں اوہی ایتھے بچایا۔ امام علی سوہنے دے ناں نبی پاک دا، گھوڑا پچھاں نوں موڑ ہٹایا۔ آہدے اس بڈھے پاپیا، میرے نال سر پر کھوٹ کماونا۔ اتھے اوہی مینوں سارے دسدے اے لوک پرایا۔ اتھائیں دے وی میاں چھڈ امام حنیف نوں، اے خود اوہی بڈھے پاپیا، کیویں اوہی لشکر آئی جل چڑھایا۔ حاضر قائد کلمہ دین دا، اوہی نے گئے نوت نوں جاونا۔ انہاں نوں اوہی خطرے کیہڑے پلے لا دیا، جنہاں بھڑائی اور ٹھورائی ڈھول بنائی۔ آہدا ہک عربی آیا دیس ساڈے دے اتے، ساڈیاں بت خانیاں نوں بھن سٹیندا۔ املاک نوں غصہ ظلم دا چڑھیا، 5000 فوج میاں بڈھے پاپی دے نال گھلیندا، کافر وگان ڈھول نغارے آ۔ شاباش، شاباش۔ ہیٹھلا پورا ہی تول تول چھوڑیا۔ اتلا تول چھڈیں تے مڑ تیرا سی وکھیندے نا تول، ہن اتلے نوں تول۔ اوئے کافر وگان ڈھول نغارے۔ Very good. او امام حنیف دا وی او کھان دریندا۔ سنیا ہے غور نال۔ گردی ہوئی گئی میاں، او جھڑ اسماناں دے اتے۔ جی اوئے، اجے وی دنیا دے اتے اوئے رب گلیندا۔ اس کے لئی امام حنیف میاں، اوئے میاں نوں تلوار چا بشکیندا۔ چھک تلوار میاں، اوئے وچ میدان وے۔ اوئے کافراں نوں ساد وگریندا۔ آہدا چھیتی آؤ میاں، اوئے وچ میدان دے۔ میں وی اوئے تہاڈا، اوئے گھڑی اوئے دیاں وطن بھریندا۔ چھک وی اوئے تلوار میاں، بھنیا سر کافراں دے۔ اوئے جیویں خونی بال تانبے دی اوئے چھاٹ مریندا۔ ترنڈے لوڑ نکھیڑے، جی اوئے وپاریاں، اوئے منیا کوئی جا چھڈیندا کافراں دیا، جیویں عرشیاں دے نیڑے کوئی نہ جاوے، ایہناں حربیاں دے کولوں سانوں او سارے روہ کھٹکیندا۔ عربیو ساڈے میاں، او شیر وجیسیا، ساڈے اوئے وسدا لوک جڑیندا۔ حضرت امام حنیفہ دا، جنہاں نوں اوئے رب رکھیا، اوئے گلی روئی مر ڈھول ماریا۔ بھاویں کوئی دنیا اوئے وتی اوئے ڈھیر لٹیندا۔ اگوں لڑے خدا دی ہوندا، کئی کھول ہوندا۔ اوئے میتھی اوئے کون چھڈیندا۔ حاضر قائد قلم دین دا، پیر امام حسین دیا، تیرے نانے نور محمد دا، اوئے کلمہ ای او، اوئے رات روزہ پڑھیندا۔ مینوں آسرا سرجن ہارے دا، املاک امام حنیف نوں آہدا، او ایہو کھوہ سلیمان نبی دا، جتھے کئی دیہاڑے حکم چلدا رہیا اللہ دے دوست پیارے دا۔ امام حنیف املاک نوں آہدا، اے پتھر دی پڑی دور ہٹا، اسرار وکھا اے کھوہ دے پاڑے دا۔ املاک ہمتاں لا لا کے تھک لتھا۔ آکھے، یا حضرات، اے پڑی نہیں ہٹدی، زور نہ چلدا میں اوگن ہارے دا۔ او امام حنیف پڑھ کے بسم اللہ تے پتھر دی پڑی دور وگائی اے۔ شاباش۔ اوئے جیویں ہے گرول کے پانی دے وچوں اوئے وڈا نکل جاندا، جھوٹے کھا الارے دا۔ امام حنیف املاک نوں آہدا، اوئے ویکھ کھوہ دے وڑ جاویں، اوئے پتہ کر جاویں، اوئے دیس فیض کرماں دے مارے دا۔ اتنیاں گلاں کر کے گیا لاہ ہیٹھاں، 10 کوہ دا پینڈا، کر گیا سفر بھارے دا۔ 11ویں کوہ دے اُتے اوئے ڈٹھا ہک مکان عجیبا، لمحہ تے جڑیا ہویا، ہیرے موتی تے لعل جواہرے دا۔ بوہا کھول کے اُتے لکھ فوج دیاں دی کھلی، سامانا کر کھلی اے پہرے دا۔ اس مکان نوں محکم جندرا لگا ہویا۔ امام حنیف اشارہ ہتھ دا کیتا، جندرا جھڑ پیا، دروازہ کھل گیا کوٹ چوبارے دا۔ دیس سید سنہرے پلنگ دے اُتے ستا ہویا ڈٹھا۔ بے ایمان دا، دوروں پیا آوے آواز گھراڑے دا۔ امام حنیف آہدا، میں ستے نوں مار گھتا۔ اوئے پچھا کیجا آکھساں، گھاٹا کیویں بانہہ جھل کسارے دا۔ امام حنیف نعرہ زور دا کیتا، اودوں پردہ ڈول گیا عرش منارے دا۔ ندیاں نیر اچھلن، کڑکاں کوٹ نوں وجیاں، زلزلہ سن دھڑکارے دا۔ باہر املاک تھر تھر کمبیا اے، آوازاں سن کے حضرت علی دے فرزند پیارے دا۔ دیس سید ستا ہویا تڑف کے اٹھیا، پسینہ پیا لائے پکارے دا۔ آہدا کس مائی دا جایا، حوصلہ لائے ویکھ سہارے دا۔ کاوڑ توں ساوا پیلا ہویا، اگلا رنگ وٹایا، پتھر دی پڑی چا کے امام حنیف نوں ماری ہوئی، جنہاں نوں رب چا رکھے کدی نہیں مردے، بھاویں کوئی کتنا کرے سوچ وچارے دا۔ او امام حنیف چھیک تلوار تے، او دے نوں ماری، او ڈگر لایا، او کیتا پہاڑ لنگارے دا۔ ادھر زبان دے، فوج دیاں دی لتھی، ہنیری اٹھیندی، ولاؤنا لا اماڑے دا، ہک ہک حملے نال 100 100 دا سر لیندا، جیویں جنگ ہویا سلطان سکندر تے دارے دا، نال دیاں دے انج پئی ہوئی، جیویں کباباں نوں سیک تڑکارے دا، وڈھ وڈھ کے اوہ دیاں دے ڈھگ چا لائے، جیویں لاوے لیندے منڈھ کھلواڑے دا، لہو پھرے وچ میداناں دے، او جیویں پانی وہندا ہے دریا دے چھاڑے دا، راہندے دے چلے گئے مار اڈاریاں۔ مناں تک گئے جنگل بار دے کھاڑے دا۔ امام علی وڑیا گھر امیری نوں، اتھے صندوق ڈٹھا لحمت جڑیا ہویا، ہیرے موتی تے لعل جواہرے دا۔ بوہا کھول کے او زین العرب ڈٹھی، سوہنا حسن ویکھ چمکارے دا۔ گل لگ کے ملے دوویں یار جانی، جیویں اگے مائی زلیخا تے حضرت یوسف ملے وچ مصر دے۔ دروازہ کھل گیا ترسدے بارے دا، جیویں پری نوں لدھا چن اجاڑ چ، پر کھل گیا گھنڈ گلزارے دا۔ غافل مر ونجائی اے ڈھولا ماہی۔ او آئے کوڑاں دے لاشاں، او آئے ٹھگاں دے ڈیرے دا، او آئے بدھ کمار مسافراں، او پیار دیندا ہے بہار بنجارے دا، اے نونگاں، او کاجلیاں کھائے کے بجنا، وے لووں دا ہے بھیت منیرے دا۔ مومن آکھ نبی دا کلمہ، نہیں۔